نہ بن میں نوکر ہاں. اگر کوئی بندہ بے اولاد ہوئے مجلس جھولی بناوے میں وین کرے نا, میں سیدہ میں وعدہ پیا کرے نا, اس پاک رباب دی اجڑی جھولی دا واسطہ دے کے میں آکساں اے غیر آباد جھولیاں نو بی بی پاک دے صدقے وچ اولاد مل ویسے. سر تن تو جدا ہویا, میں نے دیکھنا جی, سر تن تو جدا ہویا. بعض بزرگ لوگ پڑھتے ہوندے آئے, راتوں رات سر چاہ کے مختار مدینے آیا. میں ایک لفظ پڑھ دا جب تسی سن دے ہوتے, جیڑے ویلے نوکریں اطلاع دیتی نا مختار آیا ہے, میرے چوتھے امام حکم فرمایا جو بنی ہاشم دا شاہی مہمان خانہ کھولو. تے مختار نو آکھو حسین دا پتر پہ آکھ دئی مسند تے باؤ. سن رہے ہو جی, سن رہے ہو جی, بات میری لمبی نہ ہو جاوے. مختار نو آکھو حسین دا پتر پہ آکھ دئی مسند تے باؤ, بڑا معزز مہمان ہے, مسند تے باؤ. تے جیڑے ویلے مختار حکم دی تعمیل کر کے مسند تے بہ گیا نا, تے میرے امام ٹردے ٹردے قریب آئے. تے مختار اٹھیا, آ کے دونوں پیرا تے بوسا دیتا. تے میرے امام دی کوک نکل گئی, چاچا میرا سلام, چاچا میرا سلام. جیڑے ویلے چوتھے امام بار بار آکھیا نا چاچا میرا سلام, مختار رو کیا دے دادی دی چادر دا واسطہ ہی ایک واری تے میں نو نوکر آکھ. فرمایا میرے نانے دیا حدیثاں تیرے متعلق, میرے دادے پاک دے فرمان تیرے متعلق میں نے سارے یاد ہیں, تو بڑا قابل احترام ہے. چاچا مسند تے باؤ, مقدی ہے میری آج دی نوکری. مختار نے سر جڑ ویلے علی زین العابدین دے قدمہ چ رکھیا نا, تے نال ہاتھ بن کے آکھیا مولا سجھاتا نے کون ہے, شام دا رلیا ہویا قیدی. مختار دے پاسے دیکھ کے فرمیندن چاچا مختار کدی بھراواں دے قاتل ہی بھولے. ہائے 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 ہائے. جاندہ ہے کون کمینہ ہے جڑا میری ماں نو ٹھنڈا پانی نہیں پیون دیندا, چھاں تے نہیں بہن دیندا, سر دے وال نہیں دھون دیندا. ہے تا ایک لفظ مصائب دا کچھی علیہ جے جناب دے ذہن چاہ جاوے. مختار دے گل چ بہاں پا کے میرے چوتھے امام فرمایا چاچا مختار مدت گزر گئی ہے, میرے کسے پردہ دار تن دا لباس تبدیل نہیں کی. آئے بس کران جی, ایتھے سلام کران. ایک لمحہ رہا ایک دن رہا میں نو نہیں پتا, راز راز نو چھلا چھیڑنا نہیں چاہیے دا. بہرحال جڑے ویلے ٹورن لگا نا, تے میرے چوتھے امام آ کے دروازے تے رستہ روکیا, چاچا آج میں بھی راضی ہاں تے میرے پردہ دار ہی تین دعاواں پہ دیندے نے. مدینے وچ ٹورن تو پہلے آج میرے کو کچھ منگ. بہادر ہاتھ ڈر گیا, علی زین العابدین دے پیراں تے ہاتھ لا کے دے جے آپ دیونا چاہنا ہے تے ماں نو آکھ چھاں تے بہ. وسدے رہو جی, ہون مجلس ہے, مولا تھوڑی نسل تے کرم فرماوے. ایڈا سوڑا رو ماں نو آکھ, میں بھی اس میں 100 واری آکھاں کہ ماں نو آکھ چھاں تے بہ جاوے. کیڑا بندہ ہے جڑا نہ روے, دیکھی میرے پاس ہے, ماں نو آکھ چھاں تے بہ جا. ٹریا میرا امام جتھے ماں دھوپ تے بیٹھی ہوئی آئی. اماں چاچا مختار آیا ہے, تیرے پتر دے قاتل دا سر لے آیا ہے. بی بی آدھی رسول راضی ہوویس, بطول راضی ہوویس, میں راضی ہاں. اماں ٹورا لگیا تے میں کیا کچھ مانگ تے آدھا ماں نو آکھ چھاں تے بہ جاوے. سن لے سو شیخ عمر علیہ شام دے راواں دی مکی ہوئی علی اصغر دی ماں چھاں تے بہن دا نام آیا نا, تلیاں ٹیک کے اٹھی ہے. پتر بیمار دے پاسے دیکھیا دی ہے وہ میرا لال سجاد, جیڑا ہی باروں آندا ہے میں نو ہی آکھ دا چھاں تے بہو, تینو کوئی بھی نہیں آدھا تو رات نہ رو. وسدے رو اللہ پترہ دا کوئی غم نہ ہوئے. ہون مجلس ہے 2 منٹ میں تینو کوئی بھی نہیں آدھا تو رات نہ رو. اماں شرابی دا دربار بھولدا نہیں, تیری 9 گھنٹیاں دی پیشی اکھاں تو دور ہٹ دی نہیں. اماں رات رک دی نہیں,
ایک پاسے منہ کر کے نو علی دی پردہ دار میری ماما بھیڑا چٹی داڑی آلیو تے چھوٹے بچیو پردہ دار نو علی بادشاہ دی اور رو کیا دیئے میں نو تا ہون بھی ایویں لگ دا ہے جی میں تتی ریت تے سجدہ پیا دیندہ ہوں مذہب اہل بیت وفاداراں دا مذہب ہے بے وفاواں نو کچھ نہیں ملنا ول آیا میرا چوتھا امام انہوں دھی علی دی مٹی تو ٹھی ہاتھ تسلی دا بدھا کیا دی رات نہ روی میں چھانتے بہا دینی آ جتھے بھر جائی دھوپتے بیٹھی ہوئی آئی نا دھی علی دی سامنے آ کے مٹی تے بہ گئی ہے ربابا دیے بسم اللہ ساڑے ویڑے دی زہرا ہائے ہائے نہیں روندے نہیں رونندہ میری سینہ دیے بھر جائی آج میں زہرا بڑھ کے نہیں آئی میں نو سجان میں اس ویڑے دی دھیا بھر جائی میں پچھا نہیں میں نو ڈسا دھیاں دے پیکے کہندے نال ہوندے ربابا دیے سین دھیاں دے پیکے ماں پیو نال بی بیا دیے بھر جائی میرا دوجا سوال ہے اے دسا جس دھی دا ماں تے پیو نہ ہوئے آواز ہے سین پھر دھیاں دے پیکے ویرا نال بی بیا دیے ہون میرا سوال ہے میں نو دسا جیدہ غازی جاویر بھی نہ ہوئے آخری لفظ ہے جی جیدہ غازی جابیر بھی نہ ہوئے آواز ہے جس بھیڑ دے بھرا نہ ہوئے نہ پیکے بھر جائیاں ہونی ہیں میری سینہ دیئے اج میں زہرہ بڑھ کے نہیں آئی اس ویڑے دی دی بڑھ کے آئیاں میرا بابا کوئی نہیں میری امڑی کوئی نہیں میرا حسن کوئی نہیں میرا حسین بھی کوئی نہیں بھر جائی میں نو جواب دے آج حسین دے بوئے تے میں منگن آئیاں سمجھ گئی ہے علی اصغر دی ماں آدھی منگن تو پہلے سجاد رو آنکھ کفن لے آوے آئے میں صدقے ہوا یہ منگی دا اور میں کہتا حوصلہ حوصلہ منگن تو پہلے سجاد نو آنکھ کفن لے آوے کیڑا بندہ ہے جڑا ہونا روے ایک بازو بی بی زینب پکڑے ہیں دوجہ بازو فضا پکڑے ہیں چھان دے پاسے تھریے او شیخ عمر علیہ اجے قدم چھان تے نہیں آیا آسمان دے پاسے دے کیا دیا اللہ تیری ذات وعدے وفا کراون علی ذات جے زینب نو خالی ٹورا حیا نہیں راندی جے زینب نو خالی ٹورا حیا نہیں راندی جے چھاتے بواں وفا نہیں راندی فضا روایت کریں دیئے اجے قدم چھاتے نہیں آیا رباب دی گردن لڑدی ہائے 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 لڑدی بی بی زینب دے موڈے تے جھڑ پئیے فضا حقل مار گیا دیا سجاد جل دیا ماں مار گئی بیمار دوڑے لب پہ ہل دیا ہے آواز پیا دے میری زخمی میت کو چان بچڑا او جڈا فضا غسل دیواوے او کلثوم کو آکھیوں ویلے میری میت دے کول نہ آیا آخری لفظ بات بھی آواز پہ او میری کانڈ تے زخم ننیز یاد اتے او ڈاڈی دکھیا ہے او دی خالی گود دا غم گیا ہے میرا حد زندگی دا